پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ ہندوتوا تنظیماں دی مسلماناں اور اسلام دشمنی دا سلسلہ لگاتار جاری ہے۔ بابری مسجد تھی بعد ہندوتوا گروپاں بھارت وچ گیان واپی مسجد سمیت کئی دوئی مسجداں کو شہید کرنے دی کوشش کر رہے ہیں۔ مودی حکومت سن بھارتی عدلیہ دے نال مل کے وارانسی وچ تاریخی گیان واپی مسجد کو ہندو مندر وچ بٹانے دے واسطے منصوبہ تیار کر کے دا ہے۔ RSS دی حمایت والی مودی حکومت سن بھارت وچ ہزاراں مسجداں کو مسمار کرنے اور ان دی جگہ مندر بنانے دے واسطے فہرست بھی تیار کر کے دی ہے۔ بھارتی مسلماناں کو ایک خدشہ ہے کہ BJP دے دور حکومت وچ کئی ساری مسجداں دا حشر بابری مسجد دی طرح ہو سی۔ 2019 وچ بابری مسجد کیس تے بھارتی سپریم کورٹ دے فیصلے تے خوش ہو کے ہندوتوا دے وکلا باقاعدگی دے نال صدیاں پرانی مسجداں دی قانونی حیثیت کو چیلنج کرنے والے مقدمے درج کروا رہے ہیں۔ بابری مسجد تے گیان واپی مسجد تک بھارت وچ عدالتاں سن مسجداں دے اتے ہندوتوا دے دعویاں کو بدانے وچ حوصلہ افزائی کیتی ہے۔ UP دے الہ آباد وچ واقع تاریخی شاہی مسجد کو حکام سن 15 جنوری 2024 کو سڑک کو چوڑا کرنے دے بہانے تھے شہید کر کے دا سا، اور حال ہی وچ ایک ہندوتوا تنظیم سن دعویٰ کیتا ہے کہ ریاست راجستھان وچ واقع اجمیر شریف درگاہ دراصل ایک مندر آسا۔ سنگ پریوار تھے وابستہ گروپاں سن پورے بھارت کو مسلمانوں دے منسوخ تاریخی مقامات تھے پاک کرنے دی مہم کو اگے بدانے دے واسطے کوششاں جاری کیتیاں ہیں۔ مودی دی BJP حکومت تے زیر اثر بھارت وچ مسلم مخالف بیانیاں دن با دن پھیل رہا ہے۔ مودی دے بھارت وچ ہندوتوا طاقتاں دے ذریعے مسلمانوں دے مذہبی مقامات کو پننا توڑنا ہر دیہڑے دا وتیرا بن گیا ہے۔ ادھر تک کہ مسلم ادارہ مقامات سڑکاں دے نا کو بھی ہندو نا دے منسوب کیتا جا رہا ہے۔ بھارت وچ مسلمانوں دے واسطے ختم ہوندی ہوئی جگہ سن دنیا دی نام نہاد سب دے بڑی جمہوریت دا اصل چہرہ پوری دنیا دے سامنے بے پرد کر کے دا ہے۔